نیٹو نے ایران جنگ وچ مایوس کیتا۔ ایران دے خلاف جنگ وچ یورپ نے ساڈا ساتھ نہیں دتا۔ برطانیہ، فرانس، جرمنی، سپین تے اٹلی نے وی مایوس کیتا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی نیٹو چیف مارک روٹے دے نال ملاقات وچ گل بات۔ آکھیا، ایران بہت زیادہ رعایتاں دے رہیا اے۔ ایران نے ہرمز وچ ٹول نہ لین دی یقین دہانی کرائی اے۔ ایران ہرمز توں ٹول یا انشورنس دی رقم نہیں لوے گا۔ جے آبنائے ہرمز توں ٹول ٹیکس لتا تے مذاکرات فوری ختم کر دیواں گے۔ ٹرمپ دی ایران نوں فنڈز دین دی اک وار فیر تردید۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے آکھیا، ایران نے آبنائے ہرمز بند کیتی تے نپٹن لئی آپریشن موجود اے۔ ایران نال مذاکرات دوبارہ 29 جون نوں سوئٹزرلینڈ وچ ہون گے۔ ایران امریکہ مذاکرات دے دوجے مرحلے لئی تن مخصوص تکنیکی ورکنگ گروپ قائم۔ ترجمان دفتر خارجہ طاہر اندرابی دا کہنا اے، ایران امریکہ تکنیکی مذاکرات آئندہ ہفتے دوبارہ ہون گے، پاکستانی وفد شریک ہووے گا۔ بطور ثالث پاکستان تے قطر دی تکنیکی ٹیماں مزید پیش رفت لئی فریقین دے نال رابطے وچ نیں۔ خطے وچ امن لئی پاکستان نے انتھک کوششاں کیتیاں۔ ایرانی صدر مسعود پزشکیان دی جنگ بندی وچ پاکستان دی ثالثی دی کوششاں دی تعریف۔ آکھیا، پاکستان دی ثالثی دی کوششاں نوں سراہندے ہاں۔ دوجی جانب ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا سعودی ہم منصب دے نال رابطہ۔ امریکہ نال مذاکرات اتے سعودیہ ہم منصب نوں بریفنگ دتی گئی۔ وزیراعظم وفاقی وزراء نوں کنٹرول کرن۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا قومی اسمبلی وچ وزیراعظم توں مطالبہ۔ آزاد کشمیر معاملے اتے بلاول بھٹو نے وفاقی وزیر نوں آڑے ہتھاں لے لتا۔ آزاد کشمیر معاملے نوں حل کرن لئی مولانا فضل الرحمان نوں سیاسی سپیس دین دی حمایت۔ آکھیا، وزیراعظم لئی چند وزیر مشکلات پیدا کردے نیں۔ بلاول بھٹو دا ملک بھر وچ بلدیاتی انتخابات کران دا مطالبہ۔ جی بی وچ 90 دن وچ بلدیاتی الیکشن کران دا اعلان۔ کالعدم ایکشن کمیٹی دا مطالبہ ہے، اسمبلی مہاجرین دیاں 12 سیٹاں ختم کر دتیاں جان۔ اس مطالبے دی بنیاد اتے مظفرآباد ول لشکر کشی کرنا چاہنے ہاں۔ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ نے خبردار کر دتا۔ آکھیا، احتجاجی کال دا مقصد آزاد کشمیر دے انتخابات نوں روکنا ہے۔ دھرنیاں تے جتھیاں نال الیکشن رکوانا ممکن ہے۔ مولانا ثالثی لئی جو کردار ادا کرن، حکومت خیر مقدم کرے گی۔ وزیر پارلیمانی امور طارق فضل چوہدری نے آکھیا، آزاد کشمیر دے نوجواناں نوں ورغلا کے تشدد ول لے جایا جا رہیا ہے۔ مولانا فضل الرحمان دا آزاد کشمیر دا مسئلہ گل بات نال حل کرن دا مطالبہ۔ انہاں نے آکھیا، لوکی وڈی تعداد وچ راولاکوٹ وچ موجود نیں، گل بات ہونی چاہیدی ہے، چارٹر آف ڈیمانڈ نوں ویکھنا چاہیدا ہے۔ مظاہرین دی تقریر دی بنیاد اتے تشدد نہیں ہونا چاہیدا۔ خواجہ آصف نے جو گلاں کیتیاں، اوہ بطور وزیر دفاع نہیں کرنیاں چاہیدیاں سن۔ ایہو جیہے بیانات اشتعال ودھاندے نیں۔ وزیر دفاع خواجہ آصف دی فیر اپوزیشن نوں میثاق جمہوریت دی دعوت۔ آکھیا، آؤ ماضی دی غلطیاں درست کریے، میثاق جمہوریت کریے۔ بانی پی ٹی I نے آئین تے جمہوریت نوں نقصان پہنچایا، اینا کسے نے نہیں پہنچایا۔ پی ٹی I نے سیاست وچ تہذیب ختم کر دتی۔ ساڈے کولوں وی غلطیاں ہوئیاں نیں، انہاں کولوں وی ہوئیاں نیں۔ کراچی دے مختلف علاقیاں وچ ہلکی بارش، شاہراہ فیصل اتے گڈیاں تے موٹرسائیکلاں حادثے دا شکار، متعدد افراد زخمی ہو گئے۔ پھسلن دے باعث موٹرسائیکل سواراں نوں مشکلات دا سامنا، اک گڈی سلپ ہو کے فٹ پاتھ اتے چڑھ گئی۔ لاہور سمیت پنجاب دے مختلف شہراں وچ تیز ہواواں دے نال بارش دا امکان۔ مری، گلیات، جہلم، اٹک، راولپنڈی، سیالکوٹ وچ بدل برس سکدے نیں۔ وہاڑی، بہاولپور، نارووال، گوجرانوالہ تے پاکپتن وچ وی بارش متوقع۔ اسلام آباد دے چند مقامات اتے کل تیز ہواواں دے نال بارش ہو سکدی ہے۔